سر جی، قطعی طور تے مقابلتاً نہیں، میں اپنے نام فخر نال شعر جناب دی نذر کرنا چاہنا۔ اک ضد جیہی ہوندی ہے نا، تہاڈا اک سنیہا، اس دی وجہ نال میں شعر لکھیا۔ میں اج تہاڈی چلو اس ملاقات توں فائدہ اٹھیندے ہوئے اپنی اک نویں کاوش، اک محنت جناب دی جھولی چ رکھنا چاہنا۔ لقمان آلیا، ادھوال دی سینت دے سجدے بھجدے وکھ ونڈ دی چھاں تے ہٹ گئے۔ واہ، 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 واہ۔ ادھوال دی سینت تے سجدے بھجدے وکھ ونڈ دی چھاں تے ہٹ گئے۔ جیویں سانول سر مزدوراں دے بس پنڈ دی چھاں تے ہٹ گئے۔ ہائے۔ کئی مرزے باجھ بھراواں دے جیویں جنڈ دی چھاں تے ہٹ گئے۔ واہ۔ نیوں پرت کے تکیا کئی شودے تیری کنڈ دی چھاں تے ہٹ گئے۔ واہ جی واہ، واہ۔ واہ، واہ، کیا بات۔ میاں صاحب، ادھوال دی سینت تے سجدے بھجدے وکھ ونڈ دی چھاں تے ہٹ گئے۔ جیویں سانول سر مزدوراں دے بس پنڈ دی چھاں تے ہٹ گئے۔ کئی مرزے باجھ بھراواں دے جیویں جنڈ دی چھاں تے ہٹ گئے۔ نیوں پرت کے تکیا کئی شودے تیری کنڈ دی چھاں تے ہٹ گئے۔ واہ۔ کیا بات۔ درباری صاحب، ساڈی گل دے اگلے وزن نہ رہے۔ بسم اللہ۔ بندے سن کے کڑکن لگ پئے۔ واہ۔ لا غرض دی جاگ جماؤنی وچ سن لگدے رڑکن لگ پئے۔ واہ۔ انہاں دے سانول تلخ بلاریاں توں شیشے دل دے تڑکن لگ پئے۔ کیا؟ جیہڑے جتیاں پوج کے دیندے رہے بندے، او وی جھڑکن لگ پئے۔ شاباش۔ جی نوکری آئی صاحب کہ ساڈی گل دے اگلے وزن نہ رہے۔ بندے سن کے کڑکن لگ پئے۔ جی۔ لا غرض دی جاگ جماؤنی وچ سن لگدے رڑکن لگ پئے۔ انہاں دے سانول تلخ بلاریاں توں شیشے دل دے تڑکن لگ پئے۔ جیہڑے جتیاں پوج کے دیندے آئے بندے، او وی جھڑکن لگ پئے۔ واہ۔ درباری صاحب، تہاڈی جوہ آئی، واہ۔ تہاڈے ہی کھوہ رہ گڑدے، رہیاں ساڈیاں واریاں گھسیاں۔ واہ، واہ۔ رتاں گزریاں اج وت یاد آئیاں، اکھیں رنیاں پپڑیاں پسیاں۔ واہ۔ لگی وقت دی چھک تاں سک سدھرائیاں، باہیں تیریاں باہیں اچوں کھسیاں۔ کھسیاں۔ بھنے سنگ تاں وت لٹکائیاں نہیں، رہیاں سنگ دیاں وینیاں بسیاں۔ واہ، کیا بات۔ میاں صاحب، دو ناراض دوستاں دا قصہ ہے، حاجی فیصل صاحب۔ او اک بندے دوئے دوست نال، اک بندے نوں گھلیا بھئی جداں سلام دعا نہیں رہیا، اوداں ساڈا ورتن نہیں رہیا، تے مڑ میریاں کجھ نشانیاں، کجھ میریاں دتیاں ہوئیاں شئیں اس بندے دے گھر نوں نال واپس کر۔ منظر ہے حاجی صاحب، او بندے آ کے آکھیا بھئی فلانا بندہ پیا آہدا بھئی کجھ میریاں شئیں تیرے کول ہن، او واپس کر دین۔ سلام نہیں تے مڑ اک دوئے۔ جی۔ اس بندے دا جواب ہے جی اک منظر دی صورت وچ۔ درباری صاحب، انہاں آہدا ہے بھئی کے لبھنا ای۔ جی، کیا بات۔ ہن مجبور دے گھر چوں کائی یاد کدائیں پئی ہوسی۔ واہ۔ اچھا، کی لبھنا ای؟ کے لبھنا ای ہن مجبور دے گھر چوں کائی یاد کدائیں پئی ہوسی۔ جیہڑی دتی آئی اس میں پیار دے بدلے، کائی جھڑک اتھائیں پئی ہوسی۔ ہائے، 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 ہائے۔ یا غربت میری توڑ دی سنگتن ستی تان کے باہیں پئی ہوسی، یا پھٹی سنگت دے منکھ توں کائی حسرت روندی مار کے ڈھاہیں۔ ہائے، ہائے۔ میاں صاحب، اے شعر وت دعا نال نہ تے پوری توجہ نال سماعت فرماؤ۔ ڈھلی عمر دے نال بزرگاں دی رفتار پران چوں گھٹدی۔ ہاں۔ ڈھلی عمر دے نال بزرگاں دی رفتار پران چوں گھٹدی۔ جیویں لبھ پوے لال کبھاراں نوں، اوہدی قدر پہچان چوں گھٹدی۔ یا جیویں چیل بیار دی لکڑ دی قیمت اوہدے ادھ اچ کان چوں گھٹدی۔ واہ، واہ۔ انجے بھیڑی نسل میدان اچ آ کے یا پیٹ یا تان چوں گھٹدی۔ ہائے، ہائے، ہائے۔ حاجی صاحب، ہک شعر تہاڈی نذر۔ واہ۔ درباری صاحب، کٹمالے ہاسے تولیاں دے، تہاڈی کھیڈ اچ ماسا بن گئے۔ واہ واہ، کیا بات ہے۔ ایہہ وی شکر اے سانول اکھیاں دا، آئے خواب دلاسا بن گئے۔ کیا بات۔ حاجی صاحب، میرے نین فقیر زیارت منگدے، تیرے راہ تے کاسا بن گئے۔ جی۔ بھا گھٹ گئے تہاڈے شغل دے وچ، اسی ملک دا ہاسا۔ ہاسا بن گئے۔ کیا بات سانول صاحب، بہت۔ مہربانی۔ شعر آخری۔ وت میاں صاحب ہوری اپنی گلے توں ہتھ چا کے اپنے برکت۔ ٹھیک ہے جناب۔ چلو، میں سناؤ جاوے، بھائی دا حکم وی ہے تے شعر وی میرا دل ہے سناونے تے۔ فہیم صاحب۔ جی سر۔ من ہاڑا روندی اکھیاں دا، ہن نور کھڑاتا ہاٹا۔ واہ۔ واہ واہ۔ من ہاڑا روندی اکھیاں دا، ہن نور کھڑاتا ہاٹا۔ واہ۔ تیرے راہ تے ٹنگی ہوئی اکھیاں دا، مکے جگراتا ہاٹا۔ کیا بات۔ میرے نال یعقوب تے یوسف آلا پیا ہوندا ای کھاتا ہاٹا۔ واہ۔ جو تیرا فوٹو اج بہوں نیڑے ہوویں، نہیں سجن سنجاتا ہاٹا۔ ہاٹا، ہائے، ہائے، ہائے۔ وقت مقرر جناب، مقرر۔ ایہہ نوکری ہے، نوکری۔ من ہاڑا روندی اکھیاں دا، ہن نور کھڑاتا ہاٹا۔ تیرے راہ تے ٹنگی ہوئی اکھیاں دا، مکے جگراتا ہاٹا۔ واہ۔ میرے نال یعقوب تے یوسف آلا پیا ہوندا ای کھاتا ہاٹا۔ تیرا فوٹو اج بہوں نیڑے ہوویں، نہیں سجن سنجاتا ہاٹا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کیا بات۔ درباری صاحب، سن سانول دھپاں ہاڑ دیاں، تیرے راہ تے ساڑی رکھیا ہے۔ واہ۔ واہ واہ۔ سن سانول دھپاں ہاڑ دیاں، تیرے راہ تے ساڑی رکھیا ہے۔ تیرے ناں دا ورد حیاتی ساری، اساں جبھ تے چاڑھی رکھیا ہے۔ کیا بات۔ تیرے کان اسی چنگے چنگے بندیاں دا، بھاویں تعلق وگاڑی رکھیا ہے۔ توں وت وی دل دے ویہڑے وچ ساڈا دشمن واڑی رکھیا ہے۔ کیا بات۔ حاجی فیصل صاحب۔ جی، بسم اللہ۔ ایہہ دوہڑا فقط تہاڈے واسطے کہ ساڈی زندگی سانول گزری اے تندور دے کڈھن دے وانگ۔ واہ۔ واہ واہ۔ ساڈی زندگی سانول گزری اے تندور دے کڈھن دے وانگ۔ الفاظ جہان دے چبھدے رہے کنڈیاں دی چبھن دے وانگ۔ واہ۔ لج دی زنجیر دے قیدی رہے آں، دلدل اچ کھبھن دے وانگ۔ کیا بات۔ رہی پیر سڑیندی سک تہاڈی، لکی ساہ اچ بھبھن دے وانگ۔ بھبھن دے وانگ۔ واہ، واہ۔ بھبھن دے وانگ۔ لقمان آلیا، گل لقمان دی وچ آئی پئی ہے بھئی جدوں عشق دے مرض دا داروں ہی کوئی نہیں، کیہڑے وت لقمان دے ترلے۔ واہ۔ جدوں عشق دے مرض دا داروں ہی کوئی نہیں، کہ وت لقمان دے ترلے۔ اس پتھر مزاج تے اثر نہیں کردے خاموش زبان دے ترلے۔ درباری صاحب، جیویں تھل اچ سسی کردی رہی اس ٹردے خان دے ترلے۔ واہ واہ، واہ واہ۔ انجے میں وی سانول بہوں کر بیٹھاں ضدی اک انسان دے ترلے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بھائی تھدے لوکے کراؤے۔ او رٹ رٹ چھڈیا دوہڑا۔ بس وقت پاس کریندے پئے آں، سنگ جدن کھڑاپے کھا گئے۔ واہ۔ بس وقت پاس کریندے پئے آں، سنگ جدن کھڑاپے کھا گئے۔ منہ رکھن دا ہسنا وت اوڈھر رونا، ایہو سجن سیاپے کھا گئے۔ واہ۔ واہ۔ کجھ منکھ وی سانول گن بن کے سن اندروں آپے کھا گئے۔ ہاں۔ کئی چیتر آئے تے لگ لک گئے، سن ایہہ کڑاپے کھا گئے۔ کڑاپے کھا گئے، کیا بات، کیا بات۔ فہیم صاحب، ہک اگے محفل وچ تہاڈا حکم تعمیل نہ ہو سکیا، ہن شعر تیرے نظر ہے کہ میری اکھ دے ظرف سمندراں ورگے نیں، اوندی باہر کناریوں چھل نہیں۔ واہ۔ تیری شکل ولیٹ کے پپڑیاں وچ اکھیں سجن وساری پل نہیں۔ بچپن توں لالچ لگیاں دا ہویا سانول مقصد حل نہیں۔ میری اکھیں نوں خواب وچ آؤن دا توں کوڑا سجن بھوایا بھل نہیں۔ واہ۔ جی نوکری۔ میری اکھ دے ظرف سمندراں ورگے نیں، اوندی باہر کناریوں چھل نہیں۔ تیری شکل ولیٹ کے پپڑیاں وچ اکھیں سجن وساری پل نہیں۔ بچپن توں لالچ لگیاں دا ہویا مقصد سانول حل نہیں۔ میری اکھیں نوں خواب وچ آؤن دا توں سکا سجن بھوایا بھل نہیں۔ واہ۔ شعر میاں صاحب ویکھنا۔ میاں صاحب، شعر ویکھنا۔ اونوں اپنے شوق بھلائی رکھدن، اونوں کدن سنبھال میں کہونا۔ واہ۔ اونوں اپنے۔ اونوں اپنے شوق بھلائی رکھدن۔ جی۔ اونوں کدن سنبھال میں کہونا۔ کدی مل وی ونجے تاں کدی نی سو پچھیا میتھوں میرا حال میں کہونا۔ واہ واہ۔ فہیم صاحب، اوہدے سامنے اج میرے ہوٹھاں تے ہا عجب سوال میں کہونا۔ واہ واہ۔ اوہدے سامنے اج میرے ہوٹھاں تے۔ کیا بات۔ ہا عجب سوال میں کہونا۔ مدنی صاحب، اگلی گل ویکھنی۔ ہا عجب سوال میں کہونا۔ میں کہونا۔ اس زلف ولیٹی انگلی تے گیا ہس کے ٹال میں کہونا۔ ہائے ہائے، واہ، مکرر جناب، مکرر سانول بھائی، کیا بات۔ اونوں اپنے شوق بھلائی رکھدے۔ ہاں۔ اونوں کدن سنبھال میں کہونا۔ کدی مل وی ونجے تاں کدی نی سو پچھیا میتھوں میرا حال میں کہونا۔ واہ۔ اوہدے سامنے اج میرے ہوٹھاں تے آیا عجب سوال میں کہونا۔ اس زلف ولیٹی انگلی تے گیا ہس کے ٹال۔ واہ جی۔ بس یار، کمال دی گل ہے اتھے۔ اج وت میری اکھ تینوں ویکھن دا کئی وار تقاضا کیتا ہے۔ واہ جی واہ۔ بڑا یاد اج گزرے ویلے دا دل ہک ہک لحظہ کیتا ہے۔ تے بھاویں عارضی طور میں یاداں دا جھٹ بند دروازہ کیتا ہے۔ یاسر صاحب، میتھوں دل تیرے پیر ضرور نہ پاؤئے، میں ایہہ اندازہ۔ ہائے ہائے، واہ واہ۔ اندازہ تساں ٹھیک کیتا۔ حاجی صاحب، بھاویں سال پیا ہوندا ہے پھٹن تہاڈا، میرے دل تسلیم نہیں کیتا۔ کیا بات۔ واہ۔ بھاویں سال پیا ہوندا ہے پھٹن تہاڈا، میرے دل تسلیم نہیں کیتا۔ جو تہاڈے بعد میں اپنے دل دے وچ کوئی ہور مقیم نہیں کیتا۔ واہ۔ متھے کوئی نہ لگیوں سانول تے، بس کرم کریم نہیں کیتا۔ ہاں۔ درباری صاحب، انجے نبھدی پئی ہے جیویں زندگی وچ کدی شغل یتیم نہیں کیتا۔ تے میں سانول دل دیاں نہ دسیاں۔ ہاں۔ گلاں ڈھیر ادھوریاں رہیاں۔ واہ۔ کجھ مر گئے حوصلے ساتھ نہ دتا، سوچاں دل اچ پوریاں رہیاں۔ واہ۔ تے تہاڈے پیار تے ساڈی قسمت وچ مڈھوں لا توں دوریاں رہیاں۔ کجھ تہاڈے دل اچ جاہ کائی ناہی، کجھ سن مجبوریاں رہیاں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ شعر سر جی تہاڈی نظر کرنا چاہساں کہ اکھیں رجھ گئیاں پھٹن تے چیتے ہی کوئی نہ۔ ہائے۔ اکھیں رجھ گئیاں پھٹن تے چیتے ہی کوئی نہ، کجھ کرنے یاد سوال نہ رہے۔ واہ۔ او وقت پرست وی وقت دے نال آئے، ستھ سانول وقت کمال نہ رہے۔ واہ۔ درباری صاحب، سارے رنگ آئے سنگت دے گجرے وچ۔ کیا بات۔ سارے رنگ آئے سنگت دے گجرے وچ، جداں بھج گیا رنگ فی الحال نہ رہے۔ پراں اڈ گئیاں چڑیاں سکے ہوئے رکھ دے، جداں آہلنے ٹاہنیاں نال نال۔ واہ واہ۔ گالھ کرنے والی تاں نہیں، پر ہن آ جے گئی اگے۔ بس دلا کدن سیاݨا توں بݨسیں، ہسڑی، ہسڑی، ہسڑی کے۔ واہ واہ۔ وڈیاں زندگیاں۔ حاجی صاحب۔ وڈیاں زندگیاں۔ دلا کدن سیاݨا توں بݨسیں، ہسڑی، ہسڑی، ہسڑی کے۔ آپے مک گئے ماݨ وی کہیں دیاں قدماں چ لتڑی، لتڑی، لتڑی کے۔ درباری صاحب، چپ کر گئیاں سدھراں ملݨ دیاں۔ ہاں۔ سدھری، سدھری، سدھری کے۔ واہ۔ آپے اکھیاں دے کشکول بھری گئے، جھڑکی، جھڑکی، جھڑکی کے۔ ہائے، ہائے، ہائے۔ آپے اکھیاں دے کشکول۔ حاجی فیصل صاحب، تائیں پھلاں دے نال تلیندا وطنا ساڈا دل تے چارہ کوئی نہ۔ ہاں۔ تائیں پھلاں دے نال تلیندا وطنا ساڈا دل تے چارہ کوئی نہ۔ سچی گل اے تیرے روسیاں دا ہن چیندا بھارا کوئی نہ۔ ہاں۔ جتھے پیر نپائے نی نپ بیٹھاں۔ واہ۔ واہ واہ۔ جتھے پیر نپائے نی نپ بیٹھاں، بھاویں سانول وارا کوئی نہ۔ واہ۔ میتھوں انہاں دے ترلے توں ہی کروائے، جدوں تکݨ گوارا ہی کوئی نہ۔ واہ۔ ڈوں شعراں تے حاضری تمام ہوسی جی، انجے جذباتی طور تے اگاں گل لمی ہوندی گئی۔ لقمان آلیا، ساڈی عمر دے چارے پا تل گئے، اوہدی غرض دی ساڑ نہ مکی۔ واہ۔ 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 ساڈی عمر دے چارے پا تل گئے، اوہدی غرض دی ساڑ نہ مکی۔ واہ واہ۔ ساڈے چھالیاں پیر ترٹ چھوڑے، اوہدے ہجر دی واڑ نہ مکی۔ کیا بات۔ ساڈی زندگی وک گئی لاہݨیاں وچ، کڈھی 100 واری کاڑھ نہ مکی۔ جھڑکیندیاں سانول ساہ مک گئے، اوہدی کوڑ تے ڈاڈھ نہ مکی۔ اتفاقاً کل ملاقات ہو گئی، ناواقف کوئی راہگیر ہا۔ مدنی صاحب، فقط۔ کیا بات۔ اتفاقاً کل ملاقات ہو گئی، ناواقف کوئی راہگیر ہا۔ مٹھی نیندر اچ ڈٹھے ہوئے خواب دی او کوئی سچی جئی تعبیر ہا۔ جیو۔ تے پہرے دار دے روپ اچ لٹکدی پئی، پہرے دار دے روپ اچ لٹکدی پئی، اوہدی زلف دی ہک زنجیر ہا۔ ہائے ہائے ہائے۔ کسے پھل تے لکھی ہوئی غزل حسین دی، بس سانول او تفسیر ہا۔ واہ جی واہ۔ چنری دے اولے رکھیا کر زلفاں دی سجن گھٹا نوں۔ ہاں۔ ہر وقت نقاب اچ رکھیا کر رخسار دی لال حنا نوں۔ واہ واہ۔ ہر بشر دا بڈن تے دل کردئی، کج اکھیاں دے دریا نوں۔ واہ۔ سچی سانول کافر کر چھڈے، کے رکھنا یاد خدا نوں۔ واہ جی واہ۔ کوئی غلطی۔